صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ ونج راضی کر دو پیو ماں کو ونج راضی کری ونج راضی کر تو پیو ماں کو ول راضی رب رحمان تھی سی کرداری اما باب دی تیری ہر مشکل آسان تھی سی ماں پیو دی خدمت جڑا ماں پیو دی خدمت کرنا کی اللہ پاک دے تے سی رنگ کی لیندے ماں پیو دی خدمت رنگ لے سی تیڑا جگ تے وکھرا شان تھی سی چمے ماد پیر بلال جڑا او جنت دا مہمان تھی سی والدین دی شان بہت ہی خوبصورت انداز نال وکھرا شان جگتے پیو تے مادا ہے وکھرا شان جگتے پیو تے مادا قدر کر گر میٹھا جیندے انادا قدر کر ہے وکھرا شان جگتے پیو دے مادا قدر کر گر میٹھا جی دینا دا اج قدر لیتے کو او پیو مادی او جدا ویسل مر پتا وط لگ سی آ قدم رکھے سے ویڑے وچ اسی خالی گھر پتا وط لگ سی تھی جیتے ساری ختم ویسی تو ویسے ہر پتا وط لگ سی آسی یاد سی جاد جناتے کو روسے باقا بھر پتا وط لگ سی اے وکھرا شان جگتے پیو تے مادا قدر کر گر میٹھا جی دے انادا ہے ماں پیو دی رضا وچ رب دی منشا ہے ماں پیو دی رضا وچ رب دی منشا کیونکہ جدو تے ماں ناراض ہوئے اندو تے مصطفیٰ بھی ناراض جدو تے پیو ناراض ہوئے اندو تے خود خدا ناراض انشاءاللہ ہر کہیں دے والدین راضی ہوئے ہر کہیں دے اللہ پاک تمام دے والدین دی خیر فرماوے ہے ماں پیو دی رضا وچ رب دی منشا ایہو ہے فلسفہ رب دے قرآن دا قدر کر گھر میٹھا جی دے
دا جے راضی کر کے ماں پیو کو تو ویسے جے راضی کر کے ماں پیو کو تو ویسے سفر سال تھی ویسی اگھدا سفر سال تھی ویسی اگھدا کرے خدمت تو ماں پیو دی بلالا کرے خدمت تو پیو ماں دی بلالا جے چاندی مرتبہ کونو مگادا جے چاندی مرتبہ کونو مکاندا اے وکھرا شان جگ دے پیو دے ماں